السلام علیکم ناظرین، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ میں آپ کو اپنے چینل یاسین مووی فاروق آباد میں خوش آمدید کہتا ہوں۔ میری آپ سبھی بھائی بہنوں سے گزارش ہے کہ آپ میرے چینل کو سبسکرائب کر کے ساتھ میں بنے گھنٹی کے بٹن کو آل پہ کر دیں، جس سے میری آنے والی تمام ویڈیوز آپ لوگوں کے پاس بر وقت پہنچتی رہیں گی۔ تو جھک سونے دے بوئے تے، تو جھک سونے دے بوئے تے، نگاہاں جڑا چاندہ نگاہ ہو جائے شرما کے نہیں مل کے، تو جھک سونے تے بوئے تے، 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 نگاہاں تو جھک سونے تے بوئے تے، نگاہاں دیاں ویکھی، تو منگ حسنین دا صدقہ، تو منگ حسنین دا صدقہ، عطاواں دیاں ویکھی، تو منگ حسنین دا صدقہ، عطاواں دیاں ویکھی، حسنین دا صدقہ۔ میری طبیعت ساتھ نہیں دے رہی کہ میں اتنا لمبڑ پڑھ سکوں، لیکن میں یہ آخری کلام پیش کر کے اپنی حاضری کو مکمل کر رہا ہوں۔ محبت سے کہیے سبحان اللہ۔ ہاں تو جھک سونے تے بوئے تے، نگاہاں دیاں ویکھی، منگ حسنین دا صدقہ، عطاواں دیاں ویکھی، جیڑے ایتھے نہیں کردے ادب زادہ تے حیدر دا، جیڑے ایتھے نہیں کردے ادب زادہ تے حیدر دا، جیڑے ایتھے نہیں کردے ادب زہرہ تے حیدر دا، پھر تو ایتھے او نانو سزاواں دیاں ویکھی، تو ایتھے او نانو سزاواں